أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے اغیار کا جادو چل بھی چکا دشمن کا جادو چل بھی چکا حاسد شریر کا جادو چل بھی چکا ہم ایک تماشا بن بھی گئے آپس میں تو لڑنا بس یاد رہا آپس میں لڑنا تو بس یاد رہا دشمن کو مٹانا بھول گئے حضرات و حاضرین ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا حاجت روا لجپال صرف اور صرف ایک اللہ پاک دی ذات ہے علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات ہے درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں اپنے محبوب پیغمبر تے اپنے سہنے نبی تے اپنے آخری نبی تے آمینہ دے لال سیما دے ویر بدر منیر تے اللہ ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختاں دے پتیاں نالوں زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام پہنچائے صاحبو ساتھیو میرے مسلمان بھائیو آج دے خطبہ جمعہ دے اندر مالک دی توفیق و دی مدد اللہ دے احسان اللہ دی رحمت دے نال میں چند باتاں اس حوالے نال عرض کرانگا کہ وَالصُّلْحُ خیر صلح دے اندر خیر صلح کروانی چاہی دیئے اور صلح کرنی چاہی دیئے مسلمان لڑدا چنگا نہیں لگدا بلکہ مسلمان آپس اندر محبت کردہ چنگا لگدا مسلمان آپس دے اندر اختلافات جھگڑیاں اندر چنگا نہیں لگدا بلکہ مسلمان مالک دی رحمت او دے فضل و احسان اتفاق و اتحاد دے اندر چنگا لگدا مسلمان نو میرے مالک نے اور میرے پاک نبی نے بھائی آکھیا مومن مومن دا آئینہ
مومن دا شیشہ میرے سونے نبی میرے پیارے نبی دی میرے پیارے آقا و مولا دی زبان دے الفاظ المسلم اخو المسلم مسلمان دا بھائی سر ہلان نالو بہتر ہے بندہ تھوڑی جی تائید اندر اپنی چھوٹی جی زبان کیونکہ میرا مسلک میرا عقیدہ دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں سوہنے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں ذرا غور کرو رب کہہ رہا ہے میرا اللہ کہہ رہا ہے انما المؤمنون اخوہ کہ مومن آپس دے اندر کی نے بھائی نے مومن آپس اندر کی نے پائی ذرا غور کرو یہ دا مطلب ہے کہ مومن پائی ہے شیطان نو مومن آپس دے اندر ایک کھڑے محبت کر دے اتفاق نہ رہیں دے آپس اندر باہمی محبت کر دیا آپس دے اندر اتفاق و اتحاد نہ رہن والے مومنہ نو شیطان پسند نہیں کردہ کہ مومن ایک ہو جان مومن آپس دے اندر بھائی بن جان مومن آپس دے اندر محبت مودت والے بن جان شیطان نو ایک گوارا نہیں تے میرے نبی نے سارے جگ دے سردار نبیاں دے امام ولیاں دے دلدار غریباں یتیماں دے غمخار آمینہ دے لال عبداللہ دے چن مکے دے در یتیم نے فرمایا المسلم اخو المسلم مسلمان دا کیے پائیے اللہ سانو مسلمانہ نو پائی بنن دی توفیق دے دے تو میرے بھائیو اگلے الفاظ میری سرکار نے میرے پیارے نبی نے اور میرے مسلمان بھائیو سوہنے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں فرمایا مومن دا آئین ہے شیشہ اس واسطے آؤ حضرہ غور کریے مسلمان انما المؤمنون اخوہ آپس اندر پائی اینا اندر کوئی درار اختلاف چگڑا رولا لڑائی ہو جائے تے کی کرنا ہے فَأَصْلِحُوا اینا دے اندر سلو کروانی یہ لڑانا نہیں لڑانا شیطان دا کام میں اور سلو کروانی رحمان دے بندیاں دا کام میں اس واسطے آؤ چند بات عرض کریے اللہ سانو سارے آنو صحیح معنی دے اندر مسلمان بنائے قرآن حدیث دے اللہ عمل دی توفیق عطا فرمائے شیطانی کرنا شیطان دا کام میں شیطانی کرنا چیلیاں دا کام میں شیطانی لڑائی کرنا شیطان دے چیلے شیطان دے چمچے اونا دا کام میں رحمان دے بندے کی کر دینے سلو کروان دینے اللہ سانو قرآن تے حدیث تے عمل دی توفیق دے دے ذرا محبت والی آمین عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم نے اعلان فرمایا مسلمانوں اللہ دا قرآن سورہ آل عمران تے پارا چوتھا رب دے قرآن دی تلاوت کرام تاکہ ایمان تازہ ہو جائے میرا رب کہہ رہا ہے میرا اللہ کہہ رہا ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا میرا مالک میرا اللہ اعلان کر رہا ہے اللہ دی رسی نو مضبوط پکڑ لو اللہ دی رسی نو مضبوطی نال تھام لو اختلافات دے اندر نہ جانا وَلَا تَفَرَّقُوا اختلافات دے اندر فرقیاں دے اندر گروہ بندیاں دے اندر نہ جانا
میرا مالک اعلان کر رہا ہے وَلَا تَفَرَّقُوا میرا اللہ آپس دے اندر ایک کرن دیاں گلاں کردا جھگڑیاں نو میرا اللہ پسند نہیں کردا اللہ دی رسی تھام دینے کون ایمان والے اسلام والے قرآن والے حدیث والے میرے پیغمبر دیاں باتاں تے عمل کرنے والے اور مسلمانوں وَلَا تَفَرَّقُوا جھگڑے آتے اندر نہیں جانا میرا اللہ کہنا وَذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ ان لفظات غور کرنا میرا اللہ کہندا اس وقت نو یاد کرو انہاں گھڑیاں نو یاد کرو اس دناں نو یاد کرو جدوں آپس دے اندر تسی لڑتے سو جھگڑیاں دے اندر اختلافات دے اندر میرے آقیرہ نکی نکی گل تو جھگڑا چھوٹی چھوٹی گل تو لڑائیاں تے میرا اللہ کہندا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا میرا اللہ کہندا تسی لڑ دے سو جھگڑ دے سو آپس دے اندر عداوتاں نفرتاں سن جناب زندہ دربور بچیاں کیتیاں جاندیاں کنبیاں قبیلیاں دیاں سال ہا سال 100 سال پرانیاں لڑائیاں 200 سال 300 سال جھگڑے نہ مکنے فرمایا پھر میں تواڈے تے کرم کیتا فضل تے رحمت کیتی اللہ کہندا کہ پھر تانوں میں کی بنا دیتا فاصبحتم بنعمته اخوانا کی بنایا تانوں آپس اندر کی بنایا بھائی بھائی تواڈے دلاں تو نفرت کڈ دیتی تے کی بنا دیتا بھائی بھائی اللہ سانو بھائی بھائی بنن دی توفیق دے عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن اہل ایمان نو میرا اللہ مخاطب کر کے کہہ رہے ہیں میرا داتا میرا مالک مخاطب کر کے اعلان کر رہے ہیں کہ آپس دے اندر بھائی بھائی بن جاؤ کیونکہ میں اللہ نے مؤمنون اخوہ تو انو بھائی بھائی بنایا اور تسی بھائی بھائی بن جاؤ اگر اختلاف آ جائے جھگڑا ہو جائے کسے وجہ تو لڑائیاں بن جانتے کی کرنا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ آپس دے اندر سلو کر لینی ہے بھائی بھائی بن جانا میرا اللہ لڑائی نو پسند نہیں کردا میرا خالق میرا مالک لڑائیاں تے فتنیاں نو بالکل پسند نہیں کردا میرا اللہ کہندا بھائی بھائی بن جاؤ میاں بلال صاحب اگے تشریف لے آؤ توجہ انہا لفظاں وال میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرے اللہ نے فرمایا وَاسْفُلْحُ خیر میرا اللہ کہہ رہا سلو کر لو اتے اندر خیرانے جیڑا بندہ فتنیاں نو پسند کر لے انہا باتاں تے ذرا غور کر لے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرا خالق میرا مالک میرا اللہ اعلان کر کے کہہ رہا وَاسْفُلْحُ خیر میرے آقا سلو تے اندر خیر ہے جیڑا بندہ سلو کروانا انہیں خیر نو حاصل کر لیا جیڑا سلو واسطے قدم اٹھا رہا انہیں خیر دی طرف قدم اٹھایا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے سینے تے قرآن آیا آؤ سرا انہا لفظاں مل غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے ارشاد فرمایا حدیث امام ترمذی جامع ترمذی کے اندر لے کے آئے نے رحمت اللہ علیہ میرے آقا سنن ترمذی دا حوالہ کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
اخبرکم بی افضل توجہ انہا لفظ عمل ایک کون جن نے فرمایا میرا مسلک میرا عقیدہ اللہ دے قرآن دی تلاوت کرا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انہا لفظات غور کرنا اور میرے پیارے صحابہ جی اکھیے سونے آڈر فرمایا جائے فرمایا الا اخبرکم بی افضل من درجات الصیام والصلاة والصدقة میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ ایسا عمل نہ دس دے آؤ ایسا کام نہ دس دے آؤ ایسا عمل نہ دس دے آؤ کہ جدا اجر جدی عظمت جدی فضیلت توجہ انہا لفظ عمل بی افضل من درجات الصیام کہ جدا روزے رکھنالوں سے آتا اجر اور مسلمانوں اللہ دا واسطہ دے کے کمانگا اے میرے پیغمبر دیا باتا میرے سونے نبی دیا باتا میرے پاک پیغمبر علیہ السلام دے الفاظ نے انہا لفظات بڑی محبت نل غور کرنا اب ایکتے صحیح میرا پیغمبر گارنٹیاں پرنٹیاں تیرے ایک بندہ کہندہ ایس کم نالو اے کم کرنے تے زیادہ پیدا ہوئے گا آج جڑا کاروباری اتے اندر منافع کم میں اتے اندر منافع زیادہ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بھی افضل انہا لفظات غور کر افضل عمل جدے اندر فضیلت زیادہ فرمایا ایسا عمل کہ جڑا نماز نالوں سے آتا بہتر نماز تو افضل میرے اپیرہ حالت کی نماز دی عظمت کی ہر حالت دے اندر نماز پڑھنی ہے بیماری تے نمازی بن جاؤ اور مسلمانوں میدان جہاد اندر نماز دی رخصت کوئی نہ حالانکہ بندہ سفر اندر روزہ نہ رکھے تے کوئی گل نہیں قضائی دیاں اجازتہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک بندہ بیمار ہے اپنی جگہ تے کسے اور تے روزے رکھوا سکتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سفر دے اندر میرے اپیرہ بیماری دے عالم دے اندر روزہ چھڑیا جا سکتا ہے مال نہیں تے صدقہ نہ دے وے توجہ انہا لفظ عمل مال تے زکاة ادا کرے گا حافظ قرآن دیا تلاوتاں کرے گا حالت قیام اندر اپنے مالک دے نال باتاں کرے گا لیکن اس جگہ تے فرمایا کہ ایسا عمل جڑا بہت ہی افضل ہے خدا درجہ بہت سے آدھا میرے اپیرہ روزے رکھنا نماز پڑھنا تے صدقہ دینا اس تو بہتر اس تو افضل تے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اکو جواب دیتا تے کیا آکھیا قالو بلا قالو بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا کیوں نہیں ایسا عمل ضرور دسے آ جائے جڑا بہت بڑا عمل جدہ تذکرہ کر رہے ہو جدے بارے دستے جا رہے ہو تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قال صلاح ذات البین وَإِنَّ فَسَادَ ذات البین ہی الحالقہ او میں کہہ رہا ہوں کہ جڑا تو لڑے آتے درمیان سلوک کروا دیندر بہت بڑا عمل اے میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا ادھروں لڑن بالا لڑدر میرے اپیرہ لڑتے آؤ یہ قتل و خارت دے آیا بلکہ منو یاد آیا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نو پتا چلے آؤ میرے اپیرہ مسجد نبی تے مسجد قباد آؤ یہ فاصلہ الگ الگ یہ جگہ اتھاما الگ الگ تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نو پتا چلے آؤ قبا مسجد دا محل آؤ اس جگہ تے دو جماعتاں لڑ پئی آؤ دو خاندانہ تے درمیان لڑائی ہو گئی جھگڑا ہو گیا دو مسلمان آپس دے اندر جھگڑ پے حتیٰ کہ ادھر ادھری
پتھراؤ شروع ہو گیا پتھر مارنا شروع کر دیتا گیا اس وقت دیاں تلوارہ تے تیر اسلحہ آج جناب تیرے کل کلاسن تے گناؤ تے پستل اسلحہ اس وقت دا پتھر اسلحہ تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے صحابہ نو آکھیا میرے صحابہ جی آکھیے سونے گل کیے فرمایا آؤ چلیے مدھرا مسجد قباء والا محلہ اس ایریے اس علاقے دے اندر آپس دے اندر مسلمانہ دی لڑائی ہو گئی ہے مسلمانہ دا جھگڑا ہو گیا فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ اللہ دا حکم میرے اللہ دا آڈر توجہ کرنا اینا لفظ عمل میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا میرے پاک پیغمبر میرے سہنے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دا حکم ہے جدو دو جماعتاں مسلمانہ دیاں آپس اندر لڑ پین کہ انہاں کی کرنی ہے فَأَصْلِحُوا بَيْنَهُمَا انہاں دے درمیان شیطان نہیں بننا شیطان ادھر دی ادھر دی ادھر ادھروں سنی ادھر ادھروں سنی ادھر چاچا بھتیجا لڑ پے تے کدی چاچے دے کنہ جا کے زہر کو لیا کدی بھتیجے دے کن میں زہر کو لیا باپ بیٹا لڑ پے کدی بیٹے نو آکھیا او تیرا ابا ہے ہی انج دا تے کدی جا کے ادھر آکھیا تیرا منڈا سیدھا ہی ہوے اللہ سانو شیطانیہ تو بچا تے صلح دی توفیق عطا فرما میں نہیں کہہ رہے اللہ کہہ رہے لڑ پین مومن مسلمان تے کی کرنا ہے انہاں دے درمیان فَأَصْلِحُوا بینہما کی کرنا ہے صلح کروانی ہے کون آرڈر دے رہا میرے جو چاچا جی کہن کہ پتر اے گل من جی میں کئی دوست کہیں دینے آج گیا کل گیا میں کیا میرا چاچا جدو تک زندہ ہے ادو تک تے جاندہ کوئی نہیں بات دا پتا کوئی نہیں دعائے کرو ہاں کہ اللہ ساڑے سارے آندے سینے ایک دوجہ دے بارے صاف کر دے اللہ پاک کر دے ذرا کہو آمین عزیزان ایمان میرے یا مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرے اپیرا میرا اللہ کہندہ جدوں لڑ پین انہاں دے درمیان عدل کرنا عدل اے نہیں ایک پاسے ڈنڈی مارے ایک پاسے جناب چھکاؤ ہو جائے نانا اس طرح نہیں کرنا میرا اللہ کہندہ طلع کروانی ہے فَإِن فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ وَأَقْسِطُوا میرے یقیرہ صلح کروان لگے آؤ ڈنڈی نہیں مارنی انہاں دی صلح کروانی یہ برابر ستاتے اور مسلمانوں اللہ دا واسطہ دے کے کمانگا آج ڈنڈیاں بج دیاں تھانیاں دے اندر پریا پنچایتاں دے اندر میرا اللہ کہندہ جدوں میں صلح کروانی ہے انہاں نو باہمی محبت نال بٹھانا دھوما دی گال سن کے ہاتھ دے اندر وَأَقْسِطُوا بِالْعَدْلِ وَأَقْسِطُوا ہاتھ دے اندر تراسو پکڑنا جتے اندر انصاف ہوئے چھوک نہ ہوئے نہ برادری نہ کنبہ نہ قبیلہ بلکہ دیکھے آ جائے میں دھوما دی صلح کروانی ہے اللہ دی قسم میں انج دے بزرگ دیکھے انہا جناب دیکھے یا قتل و قاتل جناب ادھر بھی قتل ادھر بھی قتل آکھے یا صلح کر لو قرآن دے ہوتے ہاتھ رکھا کے صلح کروا دیتی ذاتی مفاد بھی کوئی نہ ذاتی نہ سیاسی مفاد پلیوں کھلایا پلیوں پلایا عرص والا کہندہ صلح کروانا تیرا کام نے تیرے گناہاں نو معاف کرنا میں اللہ دا کام نے صلح کروانا بہت بڑا عمل توجہ ہے آجے لو ذرا غور کرے آجے کل قیامت دا دن ہوئے گا اس صلح دا بڑا ہی اللہ مول پائے گا بڑا ہی اللہ مول پائے گا اللہ ایسے عمل دی توفیق دے دے جدے وے صرف کی دی رضا ہوئے اللہ دی رضا اللہ راضی ہے کہ سب کو جے اللہ راضی نہیں کہ کچھ بھی نہیں اللہ سانو ایمان نال سینے منور فرما پھر کہہ دو عزیزان ایمان میرے مسلمان ویران
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا توجہ کرنا مسجد قباء دی طرف ایک کون جیڑا جا رہا ہے میرے عقیرہ اے دے جیا دنیا دے اندر آیا کوئی نہیں اے تے نبیاں تاوی سردارے بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا آنا سید ولد آدم اسی جناب تماشا وینے آؤ اور تماشائی بن جانے آؤ جو کمبیاں قبیلیاں تے خانداناں دی اہل محلہ قریب بازار اندر لڑائی ہوں دیئے اسی بطور تماشائی کھڑے ہو جانے آؤ لیکن مسلمانوں ساری کائنات دا سردار جا رہے آجے میرے پاک پیغمبر علیہ السلام جا کے سلوک کروان واسطے کھڑے ہوئے نے انہا تمہاں قبیلیں آتی سلوک کروائیے اج صلح کروائیں گا تے میرے پیغمبر کی یہ سنت دے عمل ہوئے گا اسے واسطے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے فرمایا ایسا عمل نہ دس دے آؤ ایسا کم نہ دس دے آؤ جدے کرنل بہت بڑا اجر اللہ عطا کرے گا اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے فرمایا ایسا عمل صحابہ نے پوچھے اللہ دے نبی فرمایا کیڑا عمل فرمایا قال صلاح ذات البین وَإِنَّ فَسَادَ ذات البین ہی الحالقہ یہ صلح کروا دیا کر یہ صلح کروان دے اندر بہت بڑا اجر بہت بڑا قیدہ بہت سے آدھا عمل ملے گا اجر بہت سے آدھا ملے گا اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی زبان دے الفاظ تے غور کرنا اس جگہ تے میں انج کمانگا کہ میری سرکار فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا دو بندیاں دے درمیان شروع کروانا بہت بڑا عمل انہا دوانو لڑا دینا ہی الحالقہ حدیث دے الفاظ تے غور کرنا سنن ترمذی دے حوالے نال کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے آقا نے فرمایا جس طرح اس طرح جیڑا ایک بندے دی ٹینڈ کر دیندہ میرے آقیرہ کئیاں نو ٹینڈ پسند کوئی نہیں کئیاں تینے ٹینڈ نہ ہوئے اے جناب ہزارہ تے لکھا لا دیندے رہے یہ گنجا ہو گیا میرا گنج کجے آ جائے میرے آقیرہ کسے دی ٹینڈ کر دیتی جائے گلی بازار یا ڈیرے دے اندر وہ کہندہ نے میرے پلے ککھ نہیں چھڑے آؤ اور مسلمانوں جیڑا دو مسلمانوں لڑاندہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ذات البین ہی الحالقہ انہیں انہیں سمجھو کہ جمیں اپنے ایمان نو منڈ دیتا جمیں جناب اس طرح سر دیوال اتار دیندہ تے سر منڈ دیندہ انہیں انہیں سمجھے لڑان والا انہیں اپنے ایمان دے اتے اس طرح چلایا اپنے ایمان نو بڑھ لے آؤ ایمان نو کٹ لے آؤ حالات دی طرف چلا گیا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی زبان تے الفاظ تے غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا تین جگہ تے جھوٹ بولنا میرے آقیرہ کون جیڑا کہہ رہے ہیں جنہیں کدی بھی جھوٹ بولن دی اجازت دیتی میرے نبی نے کسے موڑ تے بھی جھوٹ دی تائید نہیں کی تھی میرے نبی نے ایک بندہ آیا سی نے کہنے لگا اللہ دے رسول شراب بھی پینا زنا بھی کرنا چوری بھی کرنا جھوٹ بھی بولنا انہاں وچوں کیڑا کام چھڈاں تے میری سرکار نے فرمایا سی جھوٹ چھڈ دے کی چھڈ دے جھوٹ چھڈ دے اور قرآن کی کہندا ہے اللہ دی فرشتیاں دی لوکاں دی لعنت ہوئے کدے اتے بولے نہیں جھوٹے اتے کدی اللہ دی فرشتیاں دی لوکاں دی جھوٹے تے کی ہوئے فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ جھوٹے آتے اللہ دی لعنت ہوئے اس جگہ تے صحیح البخاری پاک دے الفاظ تے غور کرنا میرے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا لیس الکذاب الذی یصلح بین الناس
لباس میرے اپیرا میرے پیغمبر فرمایا دو مسلمانہ دے درمیان سلو کروان واسطے جھوٹ بول لینا جا جائزے میرے اپیرا دوانو قریب کرنا اپنے مسلمان بھائی نو کہنا انہیں تیرے بارے اچھے کلمے بولے نے غلط بیانیاں نہیں کیتیاں بلکہ انہاں نو قریب کرن واسطے انہیں چیزب بیانی تے جھوٹ تو کم لے آؤ اس جگہ تے میں عرض کرانگا اور مسلمانوں بڑا سچ بول لے آؤ بڑا ہی سچ بولے آؤ کدی جھوٹ بھی بول لے آ کر اللہ نو خوش کرن واسطے بڑا ہی سچ بولے آؤ یہ میں جلاگدہ کہ اپنے کولوں گل کرنا حالانکہ عادت کی یہ قدم قدم تے غلط بیانی آؤ قدم قدم تے کذب بیانی آؤ قدم قدم تے جھوٹیاں قسم آؤ قدم قدم تے اپنا سودا وچ لگے آؤ غلط بیانیاں کرنے آؤ اوپر مال اور تھلے اور میرے اپیرا ظاہر اور باطن اور جڑا ممبر و محراب دا وارث ہے یہ بھی بہت بڑا بھروپیہ بن چکے آئے بہت بڑا بھروپیہ یہ مطلب کہ ہاتھی کے دانت کھانے کے اور دکھانے کے اور ممبر تے اور ممبر تو تھلے اور مسلح تے اور مسجد تو باہر اور ادا قول اور ادا فیل اور ادا قول اور فیل اندر تضاد آگے آؤ آخر وجہ کیے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دیا باتا تو جناب دور ہونا اللہ دے کلام دیا باتا تو دور نکلنا اللہ دا واسطہ دے آ جاؤ اور مسلمانوں اللہ اور دے رسول دے آکے لگ جاؤ آ جاؤ پلٹ آؤ چگلیاں خیبتاں تو باز آ جاؤ آج میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا اس جگہ تے جھوٹ بولنا تاکہ دو مسلمانہ دے درمیان اتفاق آ جائے دو مسلمانہ دے درمیان سلو ہو جائے میرے پاک پیغمبر علیہ السلام صحیح مسلم پاک دے حوالے نال حدیث عرض کرنا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دے امام نے ارشاد فرمایا توجہ کرنا اینا لفظ عمل حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اس حدیث دے راوی نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا توجہ کرنا میرے پیغمبر دی زبان جو نکلے ہوئے لفظ گناہگار دہرانا چاہنا حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے تفتح ابواب الجنہ جنت دے دروازے کھل جانے نے تھوڑے دنہ بعد اللہ نے جنت دے دروازے کھول دینے نے تے جہنم دے دروازے بند کر دینے پتہ کتن جدن چاند چڑھ جانا ہے روزیاں دے مہینے دا ادن اللہ نے جنت دے دروازے کھول دینے نے تے جہنم دے بند کر دینے نے شیطانہ نو اللہ نے جکڑ دینا ہے بند دینا ہے دعا کرو ہاں کہ اللہ چیلیاں تو بھی پناہ دے دے چیلے تے نہیں نہ بجنے شیطان ہی بجنے نا گروہ بج جانا گروہ صاحب ٹنگے جانے نے چیلے انہوں نے اپنا کام چھڑنا اللہ سانو چیلیاں تو بھی پناہ دے ذرا کہو آمین عزیزان ایمان میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا تفتح ابواب الجنتی توجہ کرنا اینا لفظ عمل یوم الاثنین و یوم الخمیس میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا حدیث مسلم پاک اندر راوی حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمایا میرا اللہ ایک ہفتے دے اندر 2 مرتبہ جنت دے دروازے کھول دا ایک دن سوموار دا ایک دن جمعرات دا اور مسلمانوں یہ 2 دن جنت دے دروازے تفتح ابواب الجنہ اللہ جنت دے دروازے کھول دا اگلے الفاظ تے غور کرنا فرمایا بھائیو غفیر لکل عبدین بھائیو غفیر لکل عبدین اللہ سانو نہیں سمار کر لا انام در فرمایا بھائیو غفیر لکل عبدین اللہ سارے بندیانو معاف کر دیں دینے اللہ کل بندیانو معاف کر دیں کنانو فیغفر لکل عبدین سوموار تے بولو جمعرات اللہ معاف کر دیں دینے لیکن 2 طرح دے بندیانو اللہ معاف
نہیں بولے نہیں کر دے ایک کیڑا الا مشرکون جیڑا مشرک شرک کردا شرک کرے تے پاویں حج بھی کرے شرک کرے حاجیاں نو ستو بھی پہ آئے پتہ نہیں جو قرآن کہہ رہا کہ ابو جہل رب دا گھر بھی بنایا اللہ دا گھر بھی بنایا حاجیاں نو ستو بھی پہ آئے نے پر رب کہندا تیرے ستواں دا بھی فائدہ کوئی نہیں تیری مسجد بنان دا بھی فائدہ وجہ کی ہے تو کی کیتا شرک مشرک جنت جانا نہیں بولے علم پڑھیا اسراف نہ ہون تے جڑے ہون اصل کمینے او پتل کدی سونا نہیں بندا تے بھاویں جڑیے لال نگینے مسلمانوں اتھے ذرا غور کرنا بابے دی گل بڑی پیاری ہے میں اہل حدیث مسلک دا ادنا رضاکار چوکیدار ترجمہ کرنا چاہنا ہوں علم پڑھیا اسراف نہ ہون تے جڑے ہون اصل کمینے او پتل کدی سونا نہیں بندا تے بھاویں جڑیے لال نگینے او سوم کولوں کدی صدقہ نہیں ہوندا تے بھاویں ہون لکھ خزینے او بلیا باج توحید بابا بلے سا بولے آؤ اندہ بلیا باج توحید جنت نہیں ملنی تے بھاویں مریے وچ مدینے او مسلمانوں جڑا شرک کردا الا مشرکون اللہ کہندا اینوں وی جنت نہیں ملنی میں نہیں کہندا رب دا قرآن میرا مالک کہندا ان اللہ لا یغفر ان یشرک بی ویغفر ما دون ذالک لمن یشاء اگے الفاظ تے غور کرنا میرا اللہ کہندا مشرک نو معافی کوئی نہیں ومن یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ مشرک جنت جا نہیں سکتا مشرک سے جنت حرام ہے اگلے الفاظ میرے پیغمبر رکھے آؤ اللہ سب نو معاف کرے گا لکل عبد سارے بندیاں نو اللہ معاف کرے گا لیکن الا مشرکن مشرک نو معاف نہیں کرے گا اگلے الفاظ نے فمساہرن اللہ دا واسطہ دے او میرے نبی دے غلاموں میرا پیغام ہے اللہ دے نبی فرمایا انہوں بھی اللہ نہیں بخشے گا جدے سینے تے اندر بغض ہے جدے سینے تے اندر کینہ ہے جدے سینے تے اندر عداوت ہے جدے سینے تے اندر جھگڑا ہے جدے سینے تے اندر لڑائی ہے میرا رب کہندا انہوں نہیں بخشنا جدوں تک اپنا سینہ اپنے مسلمان بھائی دے بارے صاف نہ کر لے پاک نہ کر لے اپنے سینے تو بغض نہ کر دے اپنے سینے تو نفاق نہ کر دے اپنے سینے تو عداوت نفرت دور نہ کرے اللہ کہندا انہوں ہی معاف نہیں کرنا اور مسلمانوں
ہاتھ بن کے عرض کرنا اللہ دا واسطہ جے آؤ اپنے دلوں نو صاف کر لو روزے آ رہے جے رمضان المبارک آ رہے آ جے رمضان المبارک دے اندر روزیاں دا فائدہ ادو ہی ہوئے گا جدوں میرے پیغمبر دیاں باتاں تے عمل ہوئے گا ذرا غور کرنا انہاں لفظاں وال میں گل کرن لگا جے سوہنے نبی دی گل سوہنے پیغمبر دی بات تیرے سامنے رکھا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا توجہ انہاں لفظاں وال حدیث سنن ابی داؤد دیجے حدیث پیغمبر دی زبان چوں نکلن والی گل دا نام ہے اور مسلمانوں اللہ دا واسطہ ذرا غور کرے آجے میرے پیغمبر دا صحابی آیا میرے آقا دے کول آیا اندھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے میرے پیغمبر نے سنی گلتے کی آکھیا کیا نا اندھا ان فلانتا تذکر من کسرتی صلاتها وصیامها وصدقتها غیر انہا تؤذی جیرانہا بلسانہا میرے پیغمبر کو لائیں دا سوہنے ایک عورت بڑی ہی نمازاں پڑھ دیئے بڑے ہی روزے رکھ دیئے وصدقتہا اور بڑے ہی صدقے کر دیئے وصیامہا بڑا سیام دے روزے رکھ دیئے اور مسلمانوں صرف رمضان دے فرضی روزے نہیں اے عورت نفلی روزے بھی رکھ دیئے صرف فرض نماز نہیں بلکہ نفل و نوافل بھی پڑھ دیئے تہجد بھی ادا کر دیئے نماز اشراق بھی پڑھ دیئے نماز جناب نماز اشراق بھی پڑھ دیئے نماز تہجد بھی پڑھ دیئے اے نماز ہر نماز بل جان دیئے نفل و نوافل کثرت نل پڑھ دیئے صدقہ بہت زیادہ کر دیئے سوہنے لیکن گل انجے اے دے مسلمان اے دے تو تنگ نے اے دے گوانڈی اے دے تو تنگ نے اے دی زبان بڑی کرخت سخت ہر ویلے لڑ دی رہی دیئے گلی تے اندر گزر دیئے تے گوانڈیاں نڑ لڑ دیئے سہیلیاں نڑ لڑ دیئے برادری شریکے اندر لڑ دیئے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں اعلان کر رہا ہوں کہ اے دیاں نمازاں دا فائدہ کوئی نہیں اے دے روزیاں دا انہوں فائدہ کوئی نہیں اے دے صدقیاں دا فائدہ کوئی نہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابیاں دا سونے کی ہوئے گا اے دے نال فرمایا قال ہی فی النار اے زبان دی وجہ تو جھگڑیاں دی وجہ تو بغض دی وجہ تو کینے دی وجہ تو جہنم جائے گی قال ہی فی النار چھوڑ دو جھگڑے روزے آ رہے کی فائدہ پیاسیاں رہن دا بھائی بھائی نہ ناراض دوست نہ ناراض کنبہ قبیلہ آپس اندر سمجھ نہیں ہوندی اس گل دی کیوں لڑ دے جے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پتہ کی فرمایا سی توجہ کرے جنہ لفظاں وال میری سرکار فرمایا امام طبرانی رحمت اللہ علیہ نے اپنی کتاب اندر یہ بات لکھی ہے کہ میرا اللہ کہے گا فرشتیو جاؤ فلاں بندے دی قبر دے اندر پہنچو اور انہوں 100 کوڑا مارا کنے کوڑے نہیں بولے 100 کوڑا مارو لو کوڑے برسن گے کہے گا لیما جلتمونی اور منو کیوں مار رہے قبر تے مسلط اللہ نے کی مار پیرے 100 کوڑا اور فرشتیاں کو بولے فرشتیاں کو جواب نہیں دیتا بس ماری جا رہے انج سمجھو اکھاں تو اننے تے کنہ تو بولے نہ سن دے نہ بند بس ٹھوکی جا رہے ماری جا رہے نے آخر میرا رب کہے گا ایدی قبر آگنال پاتے ایدی قبر آگنال پار دو میں ایک سوال کرا بڑی معذرت نال کوئی ہے کہ کنے سال زندہ رہا قبر اچھ نہیں جانا قبر دی تنہائی نہیں ملے گی کیوں اسی نہیں سمجھے
کہ قبر تے آنی ہے لیکن کیوں سینے اس طرح عداوت نفرت بغض لڑائی جھگڑا. میرا رب کہے گا فرشتیاں تینوں جواب نہیں دیتا ہن جواب آ رہا ہے. اللہ مار بھی پہ گئی جہنم نال ساری اگ نال قبر بھر گئی ہے جہنم دی اگ نال. میری غلطی کی ہے؟ فرمایا تو لڑدا رہیا جھگڑے کردا رہیا لڑائیاں ہی کردا رہیا. اور میرے بھائیو جھگڑے لڑائیاں چھوڑو بجائے اس تے کہ ہلا سیری دیو پنج کے رکھ چوک کے رکھ تینوں کون جڑا ہلائے چھیڑے. اور میرے بھائیو اللہ دا فرمان یاد کرو سونے نبی محمد کی زبان یاد کرو صلی اللہ سارے نہیں بولے صلی اللہ علیہ وسلم. بخاری شریف میرے نبی نے فرمایا میرے آقا فرمایا کہ سلو دے اندر بڑی ہی خیرہ. ٹائم کافی ہو گیا آخری گل کراں آخری بات پھر صحیح کدی زندگی رہی انشاءاللہ. میرے نبی نے فرمایا کل قیامت دے دن ایک بندہ جائے گا انج ویکھے گا دوروں نظر مارے گا بڑا ہی سونا محل نظر آئے گا. کتھے؟ جنت. چلا تو سارے نو بخا دیتے دے صرف بخائے نہ اللہ عطا بھی کرے. جائے گا نا جدوں جنت دے اندر ویکھے گا آکھے گا اللہ سونیا ایڈا ودیا محل یہ بھی کسے نو مل سکدا؟ رب کہے گا ہاں تو لے سکنا. تو بھی اللہ دی قیمت میں کیویں دیاں گا میں کیویں پے کراں گا مینوں کیویں ملے گی؟ عرش والا کہندا ہے دو لڑیاں دی صلح کروانا تیرا کام ہے اے محل تیرے نال آ دینا میرا کام ہے. مینوں جو کو بندہ کہے بھی تینوں اے کام کرتے تینوں 5 مرلے جگہ دینے ہیں میں تے 1 منٹ نہیں لانا میں دیکھنا اللہ اے تے لاٹری نکل آئی ہے. تے جڑا رب جنت وچ محل دے رہا سبحان اللہ. تے محل بھی کیسا جدے وچ غلمان خادم نے تے حوراں تیری بیگم دیاں نکرانیاں نے تیری بیگم اوتھے سرداریاں کر رہی ہے تینوں بھی اللہ اوتھے عزت دے رہا ہے. کتھے؟ جنت وچ. اللہ تانوں سارے نو جنت عطا فرما. پھر کہہ دو مثل الجنت التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى وأنهار من عسل مصفى وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات. اللہ دا قرآن وأبصروا بالجنة التي كنتم توعدون. اللہ تو جنت جانا نصیب فرمائے. پھر آخر تے پیغام ایک وعدہ کر لو اللہ نال اسا لڑانا نہیں اسا کی کرنا ہے سلو کروانی ہے. اسا شیطان دا کردار ادا نہیں کرنا اسا رحمان دا آقا مننا ہے رحمان دی گل مننی ہے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ.